ہیں اور انہوں نے ہر کام میں جو ہے عوام کے ساتھ کوآپریٹ کیا ہے۔ ایس پی بھوانہ صاحب تقریباً 1 سال تے 6 ماہ گزارے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج دے پنجابی ولاگ ہے، سارے سجناں، بھراواں تے بیلیاں نوں ست بسم اللہ تے جی آیاں نوں۔ ایگزیکٹو ہے بی این زیدی دا سید عدنان زیدی، رانا بوٹا تے پیر انصر عباس کاظمی۔ ایہہ بی این زیدی دی پوری ٹیم اپڑی ہے ڈی ایس پی دے دفتروں۔ اج دے پنجابی ولاگ ہے، سارے سجناں تے بھراواں نوں ست بسم اللہ تے جی آیاں نوں۔ مارکا میں ٹریا ملاکے چکوں، سکوٹر نوں ماری اے کک۔ ہک بھرا ہا ایتھوں دا، اس مینوں فون کیتا بھئی اپڑ اپڑ۔ میں کہیا گل کی اے؟ اکھے اپڑ تاں سہی۔ میں خیر آ گیا۔ اس مینوں ایتھے آیا جیہڑی گل دسی نا، اوہنوں سن کے بڑا دل اداس ہویا، دل بڑا پریشان ہویا۔ کیوں بھئی ہک جیہڑا ملنسار آ، شفیق انسان آ، ہر بندے نال، عام و خاص نال پیار کرن والا۔ ڈی ایس پی سجاد حسین سیال ہو، انہاں دا نا تبادلہ ہو گیا۔ ایہہ خبر سنی تے حقیقت اے دل بڑا اداس ہو گیا بھئی اوہ ڈی ایس پی سجاد حسین سیال جس 1 سال تے پورے 4 مہینے ایتھے بھوانے سرکل دے وچ مکمل کیتے۔ انہاں دی میں تہانوں تھوڑی جیہی تفصیل دسواں بھئی جیہڑے ڈی ایس پی سجاد حسین سیال ہن نا، ایہہ 20 جنوری 2024 دے وچ اوہ ایتھے سٹیشن بھوانا تے تعینات ہوئے۔ ایہہ بڑا اوکھا تے بڑا وکھرا جیہا تے ہک نرالا سٹیشن ہے۔ ایتھے انہاں نوں بڑے چیلنج دا سامنا تے انہاں اپنی پوسٹنگ سنبھالی۔ بندہ بہوں ڈھیر سیاݨا تے بہوں ڈھیر قابل آ۔ تے جیہڑے مجرم آن اوہ جیویں تنگ ہوندی ہے، اوہ تنگ کر دتی۔ اس دے نال نال نا تہانوں دسدا جاواں، جیہڑا ہے نا ڈی ایس پی سجاد حسین سیال، انہاں دا ہور بڑا ہک وڈا انوکھا کم آ، بڑا کمال دا کم آ، بھئی جیہڑی ایتھوں دی عوام ہے نا، اس دے دل وچ نا اپنا گھر بنا لیا۔ بھئی کوئی اورلی پرلی وی درخواست ہوندی آ نا، بندے لکھا لیندے آن بھئی اسی ایتھے درخواست دیساں ہے۔ آ جیہڑا ڈی ایس پی بیٹھا ہے نا، عوامی دوست وی ہے، ملنسار وی ہے، شفیق وی ہے، اوہ ساڈی سنسی۔ ہور تہانوں گل دساں بھئی جدوں کوئی ایتھے وڈا افسر آوندا ہے نا، تے بندیاں پھل چائے ہوندے نیں، گلدستے لپے ہوندے نیں، کیونکہ اوہدے وچ نا مفادات وی ہوندے نیں۔ لیکن اج ہک ہور چیز ویکھی ہے، اوہنوں ویکھ کے تے دل بڑا خوش ہویا ہے۔ کیویں بھئی ہک بندہ جاندا پیا ہے نا، تے اس واسطے دعاواں وی آن، نیک تمناواں وی آن، نال جاندیاں پیاں گلدستے وی دتے تے پھل وی سٹے ڈی ایس پی تے۔ ایہہ اوہ محبت ہے جیہڑی عوام دے دل وچوں ڈی ایس پی سجاد حسین سیال کیتی آ، تے مڑ عوام جیہڑی ہے اوہ واپس انہاں نوں پھلاں تے گلدستیاں دی شکل وچ واپس دتی ہے تے خراج تحسین وی پیش کیتا۔ ساڈے اس پیارے ملک، پیارے خطے پاکستان دے وچ نا ایہو جیہے افسراں دی بڑی ڈھیر کمی ہے۔ ایہو جیہے افسر سارے ہی ہو جاون نا، تے آہ جیہڑا سارا نظام ہے، وگڑیا نظام ہے، ایہہ سارا نظام سدھا ہو جاوے۔ تے غریب دی داد رسی ہووے۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔